رب کائنات ارشاد فرماندا ہے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ اللہ پاک نے ارشاد فرمایا اے محبوب اپنے غلاماں نو دس دیو اگر تسی چاہندے ہو کہ اللہ تواڈے نال محبت کرنا شروع کر دے تے تسی میرے محبوب دی پیروی کرنا شروع کر دیو۔ جڑا جڑا میرے محبوب دی پیروی کرنا شروع کر دے گا اللہ تعالیٰ بھی او دے نال محبت فرماندا ہے۔ جدو اللہ تعالیٰ او دے نال محبت کرنا شروع کر دیندا ہے تے زبان تو جو جو او کہندا جاندا ہے اللہ تعالیٰ بھی اونجے فرماندا جاندا ہے۔ لہذا اللہ دے نبی دی کدی پیروی کر کے ویکھو، جڑا اللہ دے نبی دی پیروی کردا ہے او دا بہنا بھی عشق مصطفیٰ وچ ہوندا ہے، او دا بولنا بھی عشق مصطفیٰ وچ ہوندا ہے، او دا لباس بھی عشق مصطفیٰ وچ ہوندا ہے۔ جڑے لوگ اللہ تعالیٰ دی اطاعت و فرما برداری دے اندر زندگی گزار دے نے، اللہ تعالیٰ دی اتباع کر دے نے تے اللہ تعالیٰ کائنات دی ہر شے نو انہاں دی تابعداری دے اندر لگا دیندا ہے۔ دیگر جتنے بھی صوفیاء نے انہاں دی سیرت پڑھ کے دیکھو، انہاں دی تاریخ پڑھ کے دیکھو، تانوں پتہ لگے گا کہ اللہ تعالیٰ دی اطاعت و فرما برداری نال کی مقام حاصل ہوندا ہے۔ البدایہ والنہایہ تاریخ دی عظیم کتاب ہے، اس کتاب نو اٹھا کے دیکھو، صحابی رسول حضرت سیدنا سفینہ رضی اللہ تعالیٰ عنہ دا مشہور واقعہ اس دے اندر موجود ہے۔ حضرت سیدنا سفینہ رضی اللہ تعالیٰ عنہ روم دے اندر لشکر دے نال جا رہے نے اور اچانک لشکر تو جنگل دے اندر آپ جدا ہو جاندے نے، پورے جنگل دے اندر گردش کر رہے نے، کدے دائیں جا رہے نے کدے بائیں جا رہے نے، لشکر نہیں مل رہا، لیکن جنگل دے اندر چلدیاں اچانک حضرت سفینہ رضی اللہ تعالیٰ عنہ دے سامنے ایک شیر آ گیا۔ حضرت سفینہ رضی اللہ تعالیٰ عنہ نو ویکھ کے شیر نے غرا کے حضرت سفینہ رضی اللہ تعالیٰ عنہ تے حملہ کرنے دا ارادہ کیتا تے حضرت سفینہ رضی اللہ تعالیٰ عنہ نے تلوار نہیں کڈی، ڈھال نہیں کڈی۔ صاحب البدایہ والنہایہ لکھ دے نے حضرت سفینہ رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا یا ابا الحارث انا مولا رسول اللہ، فرمایا اے شیر ٹھہر جا، مینو کھان تو پہلے ذرا میرا جملہ تے سن لے، میں کون ہاں؟ میں عام بندہ نہیں ہاں، انا مولا رسول اللہ، فرمایا میں رسول اللہ دا سچا غلام، اور جڑا جڑا سچا غلام ہے دب گیا کہ سبحان اللہ۔ حضرت سفینہ رضی اللہ تعالیٰ عنہ نے جدو یہ جملہ ارشاد فرمایا، او شیر جڑا حملہ کرنا چاہ رہا سی، جڑا غرا رہا سی، غصے دے اندر سی، او شیر فوراں ٹھنڈا پہ گیا اور دم ہلانا شروع کر دیتا۔ شاعر کہندا ہے سفینے کے شیر تائیں بے شک میں نو رج رج کھائیں، پر میں غلام رسول اللہ دا، مینو سوچ سمجھ ہتھ لائیں۔ شیر آکھیا سفینے تائیں اور سن راہی راہ جان دے، او جیڑے غلام رسول اللہ دے تے اسی غلام اونا دے، او جیڑے غلام رسول اللہ دے تے اسی غلام اونا دے۔ جس جائے عقیدہ ہے ذرا مل کر پڑھ لو نا، جیڑے غلام رسول اللہ دے تے اسی غلام اونا دے۔ معلوم ہویا جڑا رسول اللہ دی فرما برداری کرے، رسول اللہ دی تابعداری کرے، رسول خدا دی اتباع کرے، اللہ پاک کائنات دی ہر شے نو او دی تابعداری دے اندر لگا دیندا ہے۔ لہذا اج بھی دنیا دے اندر اگر کوئی چاہتا ہے کہ اسی اس دی تابعداری کریے، اسی اس دے غلام بن جائیے، تے ایکو شرط ہے کہ جیڑے غلام
رسول اللہ دے تے اسی غلام انہاں دے۔ جو رسول اللہ دا نوکر ہے اسی بھی او دے غلام ہاں، اسی بھی او دے نوکر ہاں۔ جڑا نہیں مندا اولیاء دیاں شاناں نو او دیکھے یار قرآن دے اندر اللہ پاک فرما رہا ہے کہ پہلے تسی میرے رسول دی اتباع تے پیروی کر کے دیکھو ہاں، کائنات دی ہر شے تہاڈی تابعداری لگ جائے گی، لیکن شرط یہ ہے کہ تسی سچے دل نہ رسول اللہ دے غلام بن جاؤ۔ پھر کہنے جی وہ جی یہ کنج ہو گیا، کسی نے فلاں کرامت دس دیتی، فلاں کرامت دس دیتی، اور میں کہا من گڑت کرامات بھی موجود نے، بہت سارے لوگ سناندے نے، اسی انہاں نو نہیں مندے، لیکن جڑیاں صحیح ثابت شدہ کرامات نے قرآن وچوں بھی انہاں دا ثبوت ملدا ہے، اور قرآن دی انہاں آیات تو یہ ثابت ہوندا ہے کہ جڑا اللہ رسول دی پیروی کردا ہے اللہ انہاں نو یہ ساریاں شاناں عطا فرما دیندا ہے۔